کدوں دی کائی وی عام چھوہر، کدوں دی کائی وی عام چھوہر، جے جھنگ وساوے اخیر لگسی۔ او جٹکے لہجے دے وچ پنجابی جداں بلیسی تاں ہیر لگسی۔ مزاج وجبر نوں کی اے ہویا، اے کیہڑے پاسے نوں ویہہ گیوسے۔ کدی ہاں جس دی نہ جی سکھاندی، اشارے اوہدے تے چھہ گیوسے۔ الونگ رت دا او دارالسیما اجاں وی یاد اے جداں اساڈا۔ الونگ رت دا او دارالسیما اجاں وی یاد اے جداں اساڈا۔ او پیچ ویکھن تے ڈٹ گیا ہا، نگال اکھیں چوں ویہہ گیوسے۔ اتاولے دا تروڑ کیتا، ٹکا کے ڈٹھا تے رج بہایا۔ اتاولے دا تروڑ کیتا، ٹکا کے ڈٹھا تے رج بہایا۔ سواری جیہڑی تے آندا جاندا ہی، ہوا دے گھوڑے نوں کھہہ گیوسے۔ اساں مسافر ہاں، او مسافر جو شہر گئے وی تاں دل نہ لگا۔ اساں مسافر، اساں مسافر ہاں، او مسافر جو شہر گئے وی تاں دل نہ لگا۔ جے پنڈ وی پرتے تاں گھر نہ ڈٹھا تے ونج کے قبراں تے بہہ گیوسے۔ اساں مسافر ہاں، او مسافر جو شہر گئے وی تاں دل نہ لگا۔ جے پنڈ وی پرتے تاں گھر نہ ڈٹھا تے ونج کے قبراں تے بہہ گیوسے۔ توں نین کس نہیں، ملکھ نوں دس نہیں، او بہوں سیانی چناں دی رانی۔ جے تیرے بھانے فراق ٹھیک اے یا وتھ وپار اے تاں آہہ گیوسے۔ شاعراں دی محفل اے۔ شاعر جیہو جی شاعر لکھدا ہو، شعر لکھدا ہووے، اوہنوں اپنی شاعری نال بڑا لگاؤ ہوندا اے، اوہنوں اپنی شاعری نال بڑی محبت ہوندی اے۔ عاقب بھائی مینوں سدیا اے تے مینوں نہیں خیال آیا کہ میں ہن بطور پبلشر جا رہیا، بطور پنجابی سیوک جا رہیا یا بطور شاعر جا رہیا۔ میں بس تھوڑا جہی گل بات کرنا چاہساں۔ میں آکھ رہیا ہوں کہ شاعر کوئی وی ہووے، اوہنوں اپنی شاعری واقعتاً بہت بہت پیاری ہوندی اے، اولاد وانگوں پیاری ہوندی اے۔ اور تسی گواہ ہو، میں الفاً آکھ رہیا کہ میں ہک مقصد واسطے اپنی شاعری، اپنے پتر، اپنے سپتر قربان کر چکا۔ میں بالکل محو ہو چکا۔ جس وقت تک میں اپنی دھرتی تے لکھیوݨ والا ادب کتاب وچ نہیں چھاپ لینا، اس وقت تک میرا دھیان اپنی شاعری ول جا ہی نہیں سکدا۔ اور ایہہ قربانی کسے دیونی آہی، کیونکہ اس توں علاوہ سر ہی نہیں سکدا۔ ساڈا ادب چھاپنا ساڈے جوہ دے بندے دا کم آہی، کسے دوجے جوہ دے بندے دا کم ہے ہی نہیں۔ میں اپنے آپ نوں اس راہ تے وقف کر چکا، اور میں جس ویلے چناں پبلیکیشنز اناؤنس کیتا ہے، میں صرف چھڑا اناؤنس نہیں کیتا، الحمدللہ پنج توں چھ کتاباں دا مسودہ بالکل کتابی شکل وچ تیار ہے، اس توں بعد اناؤنس کیتا ہے۔ لوگ ایہہ نہ آکھن بھئی غیر مستقل مزاج آہی تے اناؤنس کر کے ہٹ گیا ہے، نہیں، اتنا کجھ دے جاساں جے رب زندگی رکھی کہ پچھلیاں تے بہوں راہسی۔ میں چھپنا کتنا ہے، میں سلیم عارف سپرا دس چکا ہے، عاقب ستیانوی دس چکا ہے، تسی سارے اس چیز نوں سمجھیندے ہو کہ چھپنا کتنا اہم ہے۔ ساڈے اس پاسے وی ادب چھپدا پیا ہے، اس پاسے وی ادب چھپدا پیا ہے۔ اوہ وی اپنا آپ منوائی ودن تے ایہہ وی اپنا آپ منوائی ودن تے اسی راہ دے وچ صرف مشاعریاں جوگے ہاں۔ ایمان دی گل، ٹھیک ہے۔ تے میں طیب صاحب دا ہک مصرع چیتے آوندا پیا ہے کہ ادلے وی تے ادلے وی، اج ویکھ توکل طیب دا چن، میں ہک جانا تے لکھ جانے۔ ادلے وی میں جل لیساں تے ادلے وی میں جل لیساں۔ جس ٹائم ابرار چھپیا، جس ٹائم یاسین چھپیا، جس ٹائم طیب چھپیا، اوہلے لکھ انہاں نوں ہی پک جاسن تے لکھ انہاں نوں ہی پک جاسن۔ میرا تہاڈے نال وعدہ ہے کہ میری زندگی رہی تاں میں اس ویلے تسی مختار بلوچ نوں بطور شاعر سنسو، جس ویلے ایہہ سارے شاعر چھپ گئے۔ اور میں سپورٹ کی منگنا تہاڈے کول؟ میں کسے کول کوئی سپورٹ نہیں منگنی، کسے کول مالی معاونت نہیں منگنی۔ ہاں، ہک دو کماں دی سپورٹ۔ ہک، جیہڑا کلام ساڈے کول گاویا گیا ہے، کسے نوں یاد ہے، کسے دے کول کاپیاں پئیاں، میں اوہ جھولی چا کے تہاڈے کول آیا وداں، مینوں اوہ دے چھڈو۔ اس نوں کتابی شکل وچ چھاپنا میرا کم۔ میں، یقین کر جاؤ، اللہ نے مینوں بڑی عزت دتی ہے۔ ٹھیک ہے، بندے 17واں سکیل لے کے آپوں باہر ہو جاندے۔ میں اج بھرے مجمع چ آہدا پیاں، میں بطور پنجابی سیوک، میں بطور پنجابی دا کامہ، ایہہ ون مین شو ہے، ایہہ ہک بندے دی ٹیم ہے۔ میں ایہدا ایہہ سمجھو جیہڑا سٹال تے کھلوتا ہویا سیلر بوائے ہوندا، اوہ وی میں خود ہاں، تے کمپوزر وی خود ہاں، ڈائریکٹر وی خود ہاں، ڈیزائنر وی خود ہاں۔ میں سارا کجھ ایہدا کلا ہاں، اور میں اج تہاڈے اگوں جھولی چا کے آیا کھلوتا کہ میری اس تحریک دے وچ میرا اتنا ساتھ دے چھڈو کہ جو کجھ تہاڈے کول لکھیا پیا ہے، مینوں عطا کر چھڈو، مینوں دان کر چھڈو۔ میرا اللہ گواہ ہے، صرف اس پنجاب وچ نہیں، سلیم بھائی بیٹھے نیں، جے گرمکھی چ نہ چھپو تے میرا ناں وٹا چھوڑیا۔ انڈین پنجاب وچ چھپسو، تساں کینیڈا دے وچ چھپسو، میری ذمہ داری ہو۔ صرف مینوں انہاں بزرگاں دا، ناصر تائب صاحب دی کتاب بالکل تیار ہے، ملک یاسین دی کتاب بالکل تیار ہے۔ اج توں 40-50 سال پہلے دا مسودہ، ساڈے بہت وڈے پنجابی دے استاد، ساڈے علاقے دا مان تران ہن۔ میرے واسطے خوشی دی گل ہوسی کہ جتھوں انجم صاحب دی کتاب چھپ کے آندی پئی ہے، انشاءاللہ دوئی کتاب وی اگلے مہینے اتھوں چھپ کے آسی۔ نور احمد ثاقب صاحب دی 50 سال پہلے دی ترتیب دتی ہوئی۔ یار، ایڈا راٹھ استاد ماں جامنا ہی نہیں۔ اوہدی کتاب دا مسودہ ہتھیں لگیا ہے۔ اس پتر نے، اس پنجابی پیارے نے انج صفحے ٹھپا کے رکھے ہوئے ہن بھئی سانوں ہک لفظ دی اوکھ وی نہیں آئی۔ ٹائٹل تے ناں وکھرا ہے، اگلا صفحہ خالی، اس لکھیا ہویا کہ اینوں خالی چھڈنا ہے۔ اگوں فہرست تے اگوں مڑ اس تقریباً 250 دوہڑے، کناں بندیاں دے دوہڑے ہن، اور ایڈے دوہڑے، میں دعویٰ کر کے آکھ رہیا، اس توں پہلے، سوری، ڈھولے، اس توں پہلے ڈھولے اے ڈی اعجاز چھاپے، شارب انصاری چھاپے، کنیں بندے سوہنے۔ ایہہ کتاب ہن نور احمد ثاقب صاحب دی، اصل ڈھولے تے ہے نہیں ساندل بار دے، تے بار دا پتر تاں نور احمد ثاقب ہے، کوئی ہور کیویں ہوسی؟